علیکم دوستو، تسی ویکھدے پئے ہو اپنا دیس پنجاب ٹی وی تے میں تہاڈا میزبان محمد ندیم کھرل۔ سب تو پہلا تاں جناب دے برا دے چینل نوں سبسکرائب کرو جنہاں بیلیاں نے نہیں کیتا، تے جڑے مینوں ویل لائیو واچ کردے نے او اس تو بعد ٹلی دا بٹن ضرور دبا لیا کرو کہ روز تہاڈے نوں نویں ویڈیو ندیم کھرل دی ملے۔ سویرے سویرے ٹھنڈ دا ٹائم ہے، تہاڈا برا پڑ گیا، پھر مزہ گاواں تہاڈے وکھان واسطے۔ اج تہاڈے واسطے بڑے دوستاں دی مانگ سی کہ ساہیوال نسل دیاں گاواں پیور گوریاں وہ وکھاؤ جناب، سجرا ہون گاواں سستیاں بھی ہون چنگیاں بھی ہون، یہ سارا کچھ وکھاؤ۔ اج تہاڈا ویر لب لیا انہاں دو گاواں نوں، تہاڈے واسطے پہنچ گیا، تے انشاءاللہ جڑا ہے تہانوں میں تے میرا کیمرامین تہانوں گاواں وکھاواں گے، انشاءاللہ تہانوں پسند بھی آنگے۔ تے مالک نوں پچھاں گے انہاں دے دودھ کنا ہے، یہ نسل کیڑی نے، مگر انہاں دا کی ہے، دو ٹائم ملدی نے، ایک ٹائم ملدی ہے، کی سارا حساب کتاب ہے۔ جٹ گھر دیاں گاواں نے، جٹکیاں گاواں نے، چاچا جی میرے کول آ گئے، سب تو پہلے گاواں وکھا لیو، اس تو بعد چاچا نے وکھا لیا۔ چلو جی کیمرہ مین صاحب، سب تو پہلے گاواں وکھاؤ، تے اے جناب ان دا پورا وجود بھی وکھایا جی، پیور ساہیوال نسل دی گاواں، تھوڑا دیکھ لو کیڈا وڈا لگیا اینو، آ چیک کر سکدے ہو، پورا ایک ایک چیز بڑی سونی بیڑ ہے جناب، اجے تک کچھ بھی نہیں اندا گیا، مورا پھڑ لیا نے مالک نے، تھن چڈا بڑا سونا لگیا ہے، ڈردی پئی ہے میرے کو، کوئی نہیں کوئی نہیں، اے تے تو ود ساہیوال نسل دی میں تانوں گاواں نہیں وکھا سکدا، ٹھیک ہے۔ بالکل ایک ایک چیز جڑا ہے میرا کیمرہ مین تانوں وکھاندا پیا، تھن چڈا بھی وکھاواں گے، سارا کچھ تانوں میں وکھانا وا۔ اے جناب بالکل پوچھ لیندی مگر پھڑ کے میں پھردا، کھڑ جا ہوں نہیں کھڑونی، اگلے پاس وہ ملیا، یہ وکھا میرے ویر، وکھا یہ جناب، پورا ایک ایک چیز کیمرہ مین، بالکل خوبصورت تھن لگا ہوا، کسی قسم کا کوئی مسئلہ نہیں ہے، اصیل گاواں نے، گھر دیاں گاواں نے۔ تے اس تو بعد جناب ایک مجھ بھی ہے، یہ بھی تمہیں وکھا دیا جی، میرے دوست نے لینی ہوئے، ایک مجھ، یہ تیسر ہے، مالک تو کہندا ہے تیسر ہے، کمزور کمزور ضرور ہے، مگر یہ پیچھے کٹا ہے جناب، کٹا یہ پیچھے جناب، مالک نو پوچھنے دا ریٹ روٹ بھی پوچھا گے، حال چال بھی پوچھا گے، دودھ کنا بھی پوچھا گے، سارا کچھ وکھائی جاتا ہے۔ اندر تھن وکھاؤ جی کنے خوبصورت نے، تے جانور کمزور ضرور ہے لیکن خوبصورت، یہ سب چپ گئی نے جناب، گاما مجھا چو لیا گئی نے، تے اے جناب چاچا جی آؤ، چاچا جی میرے کول آؤ، میں کول آؤں، ویٹ کرو میرے نال، اس بعد دسو کہ یہ فائنل کن پیسے نے، اگلا ٹھیک ہو گیا جناب، 2.5 لاکھ روپیہ جناب ریٹ ہے، مگر کٹا چلو کھڑا رہن دو، دور نہیں جایا جاندا۔ اس بعد جناب اس گاں تے آ جاؤ، اے جناب میرے چاچا جی، اے دسا جی میرے پیارے چاچا جی، آ گاں ہے، اے دوسرے نمبر تے وکھائی، میرے کول آو نا، او ڈریا کیوں کردے، کیمرہ کھاندا تو کہندے پتر، دودھ 12 سیر وچ کول پکا چون دا ٹھنڈا، اے کنویں سوئے ہے، پہلا اے پہلا سنی ہے، اے جناب جڑی گاں ہے گی، اے پہلا ہے گی، ادھر منہ کر، ادھر منہ کر، ادھر اے چوگی ہے گی، منہ چ جناب، اے جڑی گاں ہے دودھ دے گا اندر جی، مالک کہندا تے کنا جی، 12 کلو دودھ ہے جی، مگر اے دے بچی ہے، گورے رنگ دی کراس بچی ہے، پیچھے او تھوڑی دور کھڑی ہے، میں تینوں وکھا نہیں سکتا، انہاں پاس کیمرہ مین نہیں جاندا۔ اس بعد اندر ریٹ کنا چاچا جی؟ گوری گاں جی میرے دوستوں بڑا شوق سی دیسی گاں، اے جناب دیسی جی گاں ہے، یہ بھی چاچا جی نے، چاچا جی اتنے آؤ، یہ دوسرا گاں ہے جناب، جی چولستانی گاں ہے جناب، یہ بھی انہوں نے ویچنی ہے جناب، اندر تھلے دودھ کنا چاہیے؟ 10 گڈویاں، اندر تھلے بھی 10 گڈویاں، پیچھے بھی گورے رنگ دی بچی ہے جناب، جس بندے نے لینی ہوئے رابطہ کر سکتا ہے۔ چاچا جی یہ کنے پیسے نے دے؟ پیسے تو پتر نہ مانگنے، 61 دے تینوں، 1.65 تک فائنل لب جائے گی، جس بندے نے لینی ہوئے رابطہ کر، 10 کلو دودھ ہے، پیچھے گوری بچی ہے، یہ جناب جڑا ہے نا بچے، تانوں میں وکھا دیا، کوئی نہیں گل، بچے بھی انہوں نے آپ کہ لا لینے نے، دونوں پیچھے بچیاں نے جناب۔ اسی طرح میری ویڈیو لائک شیئر تو کمنٹ کرا کرو، اپنا بہت سارا خیال رکھا جائے، ملتے اگلی ویڈیو اللہ نے کے بعد۔